کربل میں بیٹے بھیج دیے کربل میں بیٹے بھیج دیے کربل میں بیٹے بھیج دیے جس وقت اسلام بچانا تھا کربل میں بیٹے بھیج دیے کربل میں بیٹے بھیج دیے کربل میں بیٹے بھیج دیے جس وقت اسلام بچانا تھا کربل میں بیٹے بھیج دیے جس وقت اسلام بچانا تھا کربل دے وچ بچڑے بھیجے امام حسن تخت قربان کیتے بغداد دیکھو اجمیر دیکھو سرزمین گولڑا دیکھو روئے زمین تے دید مار کے دیکھو اللہ جینا کو اتھوں دی دید عطا فرمائیے امت تے جلے ویلے اوکھا ٹائم آئے ان ویلے میرے کملی والے اپنی اولاد کو بھیجے خیبر اچ اوکھی کھڑی ہوئی ہے پھر علی کو بھیجے احد دے اندر اوکھی کھڑی ہوئی ہے علی یکا ہوئے غزوہ احزاب دے اندر جلے عمر ابن عبد بد نے پکارے علی گیا سبحان اللہ بدر دے اندر 72 یا 73 مقتولین بدر دے وچوں اکوی صرف میرے علی دی دربار نال کٹھے بدر دے اندر 72 یا 73 جڑے مشرکین مکہ موئن انہاں جو ہک علی دی دربار نال کتنے ذرا بولے سو 312 میرے کملی والے محبوب دے صحابی بدری صحابی خوش نصیب شان والے اووی نال یہ 5000 آسمانی فرشتہی نال بھلا ان تصبروا وتتقوا ویأتوکم من فورہم ھذا یمددکم ربکم بخمسۃ آلاف من الملائکۃ مسومین 5000 فرشتہ 312 سرکار دے صحابی انہاں ساریاں دی تلوار نال کٹھن 51 ایک پیر علی دی تلوار نال مشرک موئے ذرا تناسب آپ نے شرح آپ کر گھنے کیلکولیٹر یا کمپیوٹر دے ذریعے جتھا میں کو مشکل کھڑی آئیے میرے کملی والے نے اپنی پاک اولاد کو بھیجے حضرت علی پاک دی وہ اولاد حضرت شاہ ولی اللہ حضرت شیخ عبدالحق محدث دہلوی فرمیند آپ دی ساتھ دیوچوں میں شاہ خان لے کر فیض نکلے یہ سب تو زیادہ فیض مولا کائنات دی جناب پاک اولاد نے فنڈے روح زمین دے ہوتے کہ وہ فیض تقسیم تھیندا بیرون دیا ٹبیاں دے اندر تھل دے خشک